امام علی مقام امام حسین دی گھوڑے دی ننگی پیٹ تے بیٹھ کے تے جوئیں ایڑی ماری اوے مسلمانوں تڑپ جاؤ گے گھوڑا چلدا نہیں۔ امام علی مقام نے گھوڑے نو فرمایا میں جاننا وا تمہیں 3 دناں دا بھکا پیاسا ہے، میرا آخری پیپر خراب نہ کر، اتنا جے صبر کیتا ہی تھوڑی دیر اور ٹھہر جاؤ، تیرا بھار لین والا ہے۔ گھوڑے نے امام حسین دے رمال نمو نال نپ کے تے بزبان حال فرمایا میرے پیر حسین میری وفات شک نہ کرو، ذرا میری اگلیاں لتاں وچ ویکھو نہ میں کیوں نہ پیا چلنا، میری مجبوری کیویں۔ امام نے گھوڑے دیاں اگلیاں لتاں ول نظراں دوڑائیاں تے معصوم سکینہ گھوڑے دیاں اگلیاں لتاں نال چمٹ کے تے پئی روندی ہے تے ہاڑے پا کے کہندی ہے بابا میں کربلا دے میدان وچ نہیں جان دیاں گی، تھلے آ جاؤ، کوئی امتحانہ تے امتحان۔ آپ نے فرمایا میری معصوم سکینہ اکے گلے چھوڑ دینا۔ سکینہ کہنی ہے بابا علی اکبر گیا نہیں آیا، علی اصغر گیا نہیں آیا، عباس گئے نہیں آئے، جیڑا بھی پانی لین جاندہ ہے واپس نہیں آندہ، اگر پانی لین پہ جاندے ہو بابا تے تھلے آ جاؤ، میں نو پانی نہیں لوڑ کوئی نہیں، میں نو تواڈے سائے دی لوڑے۔ وہ امتحانہ تے امتحان نے حسین گھوڑے تو تھلے آئے، اپنی معصوم بچی نو اٹھایا تے گھٹ کے تے سینے لایا تے متھا چم کے فرمایا میری دھیے مہربانی کر میں نو جان دے، آج میرا جانا بڑا ضروری ہے۔ سکینہ کہندی ہے بابا پہلے میں نکی جیوی گل کرا تسی فوراں من لیندے ہو، آج میں منتاں پہ مارنی ہو تے تسی کہندے ہو میں جانا ہی جانا ہے، اگر کوئی ایسی گل ہے جڑی بچی کھونوں چھپانا چاہنے ہو تے چھپا لو، لیکن ایک واسطہ ہے میرا، میں نو دس کے جاؤ شام تک مڑ کے آ جاؤ گے۔ امام روندے پینے نالے اپنی بچی دیاں گلاں پہ سن دینے، رو کے فرمایا میری بچی ہے آج میرے کولو راتی مڑ کے آن دے وعدے نالے شاید میں مڑ کے نہ آ سکاں۔ سکینہ کہنی ہے بابا تسی مڑ کے نہ آئے تے میں کدے نال سماں گی، میں جدو تک تواڈے بازو تے سر نہ رکھا تے میں نو نیندرہ نہیں آدھی۔ حسین کہنے نے دھیے اے مدینہ نہیں آؤ، اے مکہ نہیں آؤ، اے کربلا آئی، اتھے ضابطے بدل گئے نہیں، اتھے دستور بدل گئے نہیں، ابا جان کے بدلے آئے۔ فرمایا پہلے ضابطہ ایسی کہ تم میرے نال سونی سے علی اصغر ماں نال سو جاندہ سی، آئندہ تو بعد علی اصغر میرے نال سون جا رہے آئی تے تم جا ماں نال جا کے سو جامی۔ زینب نو فرمایا میری بچی نو سنبھال لے، تھوڑی دیر بعد یتیم کہلوائے گی۔ یتیم دا لفظ سنے آؤ تے سکینہ کہنی ہے بابا اے یتیم کون ہوندہ ہے، رو کے کہنے لگی وہ تشنہ کام بدلا ہے آج کا دن آئے گی کیسی شام، فرما دیجئے مجھے یتیمی ہے کس کا نام۔ آنکھوں سے خون بہا کے کہنے لگے یہ امام نہ پوچھ بیٹی یہ مصیبت کتنی عظیم ہے، مر جائے جس کا باپ وہ بچہ یتیم۔ نہ پوچھ بیٹی یہ مصیبت کتنی عظیم ہے، مر جائے جس کا باپ وہ بچہ یتیم۔ زینب نو آکیا میری بچی نو سنبھال لے، انہوں تتی واہ نہ لگن دیں میری آنکھاں دا واسطہ ہی، میں جا رہا ہاں پتہ نہیں میں مڑ کے نہ آن لگا۔ زینب میری بچی نو سنبھال، اوے 22,000 لشکر دے سامنے امام علی مقام امام حسین تنے تنا آ کے کھڑے ہو گئے۔ آپ نے فرمایا اوے ویکھو نا میں آپے نہ آیا، میں تواڈے خطاں دے جواب وچ آیا، اے ویکھو فلانے نہ خط آیا ہے،
اے ویکھو فلانے سردار نہ خاتے او کوفیو میں ایویں نہ آیا تسا میرے نال وعدہ کیتا سی تو آ تیرے مرید بن جاواں گے تے ہن جدوں میں کربلا دے میدان وچ آ گیا تے مینوں یزید دا مرید بنانا چاہندے ہو اوے میرے تے ظلم دی انتہا کر دتی جے میرے دودھ پینے بچیاں نو کربلا دیاں تپتیاں ریتاں تے تڑپا چھوڑیا جے او بھاویں پتر رسول دا نا سمجھو میں مسلمان ضرور ہاں سید ہاں پردیسی ہاں نلے وطن کولوں بوندوں راں او پرواہ نہیں مینوں اے زخماں دی ایک جان کولوں مجبوراں جدا پردہ کیتا سورج نے میرے نالو ہنے او مستور ابن سعد کہندا ہے حسین تقریراں کرن دی لوڑ نہیں اوے اگر بیعت کرنی ہے تے کر تیری جان بچ سکدی ہے اگر بیعت نہیں کرنی تے تیار ہو جاؤ آپ نے فرمایا اوے ابن سعد مینوں اور کوئی جاندا یا نہیں جاندا لیکن تو تے مینوں جاننا ہے نا اوے میں حسین میں فاطمہ نہ دودھ پین والا حسین میں علی دی انگلی نپ کے تے گلیاں چلن والا علی دا بیٹا حسین اوے میں او حسین جنہوں نانے محمد نے پیاس دے ٹیم اپنی زبان چسوائی سی اوے یزید تو کتنا بڑا لانتی ہے تو کتنا بڑا ظلم کیتا ہے تو کیڑے حسین نو پیا شہید کرنا ہے تو کیڑے حسین نو پیا کربلا دے میدان میں تڑپانا ہے میرے بھائیوں میرے دوستو ابن سعد کہندہ تقریرہ کرن نہ ٹائم نہیں اگر بیعت کرنی ہے تو کر نہیں تے لڑن مستی تیار ہو جا آپ نے فرمایا میں تقریر شوق نال نہ پیا کردہ میں تے حجت پیا پوری کرنا قیامت دے دن کل گلہ نہ کرے ہو حسین نے دسیا نہیں سی اوہ جڑے میں نو جان دے ہو جڑے نہیں جان دے ہو اوہ ایک واری پھر غور نال ویکھ لو میں حسین ابن علی جڑے میں نو جاننے ہو جڑے نہیں جاننے ہو غور نال تک لمو میں حسین ابن علی ابن سعد کہنا ہے ویلا مکے ہی تقریرانا اگر بیعت کرنی ہے تے کر نہیں تے تیار ہو جا لڑائی وستی امام علی مقام امام حسین کہنے نے اگر تقریرہ نہیں سننی ہے تے ادھر آ ستمگر ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے میرے بھائیو حسین نے تلوار لے لئی تے چلے گئے صفانے اندر انہوں نے سر کٹ دے جا رہے ہیں بازو کٹ دے جا رہے ہیں اور کسے دے آدھا بکھر دے جا رہے ہیں کسے دا سر کٹ دے تے کسے دا بازو کٹ دے میرے بھائیوں میرے دوستو تلوار چل رہی ہے تے علی دا شیر بفریا ہویا ہے لاشے گر رہے ہیں تے ابن سعد فوجیاں نو تک کے کہنا ہے کہ دن دا سورج بعد وچ غروب ہوئے گا اگر حسین ایویں آری بپھریا ریانا تے یزید دی فوج دا سورج پہلے غروب ہو جائے گا لہٰذا ایک کر کے نہیں مل کے حسین تے وار کرو سارے آ گئے تے تلواراں چل گئیاں ظلم دیاں نیزے چل گئے ظلم دے امام علی مقام امام حسین دا جسم زخمان نال چور ہو گیا آسمان وال ویکھیا نا تے سورج پیا ڈھلا سی عرض کی تی مولا نماز دا ٹیمی میں جنگ کران یا نماز پڑھا لامکان چو آواز آئی اسا تیرے بابے علی دی نماز قضا نہیں سی ہون دیتی اسا سورج پلٹا چھوڑیا سی لہٰذا تم مدینے تو کربلا جنگ کرن نہیں آیا ہے تو تے امت نو نماز دا پیغام دینا آیا ہے لہٰذا چھوڑ جنگ نو تے نماز پڑھ عرض کی تی مولا نماز پڑھنی ہے ضرور پڑھنی ہے لیکن زندگی دی آخری نماز ہے مولا دسنا وضو کس نال کرا اتھے تے پانی دا گھٹ پین دا نہیں ظالمہ نے پانیاں تے پیرے لائے ہوئے نے آواز آئی چھوڑ پانی نو تیمم کر لے یا اللہ تیمم تے کیتا جاندہ ہے پاک مٹی تے اتھے تے ہر طرف خون دے لوتھڑے نے بکھرے ہوئے آزانے میں کیڑی جگہ تے تیمم کرا آواز آئی خون آلود مٹی تے تیمم کر لے تیرا وضو جانے خدا جانے
جگہ تے ایک بندہ میں نو کہندہ ہے وارسی صاحب ہو جوش دے اندر آکے تے کم از کم ہوش تمہیں کم لے لویاں کرو پاک مٹی تے تیمم ہوندہ ہے تے خون آلود مٹی تے تیمم ثابت کر کے تے تسی شریعت مذاق اڑا رہے ہو میں کہا بالکل گل ٹھیک ہے لیکن تیرا خون ناپاک ہے میرا خون ناپاک ہے وزیران دا خون ناپاک مشیران دا ناپاک اور ساری امت دا خون ناپاک ہے محمد دا خون پاک محمد تے آل محمد دا خون پاک ہے امام علی مقام گھوڑے تے بہ گئے تیمم کر کے تے نماز دی نیت بن لئی میرے بھائیوں میرے دوستو ہر پاسوں اے پر جسا تے تیرانا آل پروتا پر کر تیمم ایک گھوڑے ہوتے نیت نماز کھلو تا رئی وسدی بارش تیران دی میرا پیر اکھے سبحان اللہ جدہ وقت اخیری نماز پڑھی تقدیر اکھے سبحان اللہ او ممتاز بھرا دی لاش اتے ہمشیر اکھے سبحان اللہ قرآن دکاری اساں سہ ڈٹے پر نماز دکاری نہ کوئی نماز دکاری ایک ویر زنب دا جدی ہیٹھ خنجر تے ہوئی آخر تیر لگا وچ تالوں تے ہو بے ہوش گیا سی اللہ اکبر ایک کہہ کے ہوتے تے سجدے وچ پیا سی امام علی مقام امام حسین نو تالو تے تیر لگانا تے جو اس کھوڑے تو تھلے آن لگے نا تے لامکان چو آواز آئی رکھ سر سجدے دے اندر تے آگ سبحان ربی الاعلی کچھ ظالم نیزے لے کے دائیں آئے کچھ کھبیوں آئے تے انہوں نے امام نو نیزیاں تے چالیا سجے اچھالن کھبے تے کھبے اچھالن سجے امام محمد باقر آپ اکثر روندیاں فرمانے سن اوہ سلام اس حسین تے جڑا 9 مٹ نہ زین تے سی تے نہ زمین تے سی کسے پوچھیا کمیں تے رو کے آکھیا جدوں آپ دا لاشا گھوڑے تو تھلے آن لگانا تے ظالمہ نے نیزیاں تے چالیا سجے اچھالن کھبے کھبے اچھالن سجے 9 مٹ نہ زین تے سی تے نہ زمین تے سی اوہ حسین تینوں سلامے تے میاں صاحب فرماندے نے کہ ہوں دیاں طاقت اے زور نہ لایا تے بیٹھے من رضائیں ہوں دیاں طاقت زور نہ لایا تے بیٹھے من رضائیں او دنیا اتوں پیاسے ٹر گئے اے تین دنیا دے سائیں جس نے نانے کا وعدہ وفا کر دیا اس حسین ابن حیدر پہ لا